الوقت وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزق طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیق الحسین یا ابا الفضل العباس علیہ السلام رضیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم پڑھو صلوات آل نبی تے باواز بلند صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم مریض مومنین دی صحت اموات دی مغفرت شہداء دے بلندی درجات مجلس ازادے بانیان دے مرحومین دے نامہ اعمالچ اندراج دی خاطر بھی گناہ دا وسیلہ مغفرت سمجھ کے صلوات آل نبی تے اچھی آواز نال پڑھو اللہم صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم ولی الامر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور ظہور پاک تاجیل واسطے بھی صلوات اچھی آواز نال پڑھو صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم عزت مآب سادات غیر سادات میرے گھر میرے وطن دے شرفا میرے پیارے بڑے بھائی میرے عزیزان میرے بزرگان دن ہے امام ہشتم سامع نظام علیہ السلام نے نام پاک دا تو میں بگدن فرچا رہا جو میں جتنا وقت پڑھا میں پوری مجلس اصول دی نماز دیاں دو میں رکاتا اسے معصوم دینا دیاں تلاوت کرنا سارا دن ایڈے وڈے وڈے حسین دے ذاکر سن کے تے پورے دن دی ہاڑ دی گرمی اس طرح سونی ذکرچ گزار کے یہ دینا دیا نصیبہ نال زامن امام دا دہاڑا مقدرہ آلیاں دے نصیبچ مقدرہ آلیاں دے لے کھچان دے تیرے نصیبچ لکھیا گیا تو جدہ مکبنیہ تا 2 رکعت نماز پڑھ کے میرے بادشاہ دا شکریہ ادا کریں ماہ رجب 200 ہجری ایران دی سرزمین تے محمد تقی دے باب قدم رکھیا یا علی علیہ زکات مہینہ میرے اس امام دے نام دے 148 ہجری 11 زکات آمد ہے 202 ہجری 23 زکات شہادت ہے اپنے پاک بابے دے دور امام خاموشی نال زندگی گزار کے 26 رجب 183 ہجری نو ولایت عظمیٰ دی مسند تے فائز ہوئے نو اے تا گھر رہے نا بھائی جان مولا دی قسم گھر رہے سارے برا بیٹھو میں ملک کدی ہزاراں لکھاں دے مجمع چ یہ منت نہیں کیتی بھی ضرور بولے آئے نہ کداں بد دعائیں دیتیاں نے جڑے ہاتھ نچایا انہاں لے ہوئے سی تے جڑا نہ بولیا انہاں وہ ہوئے سی میری ڈیوٹی ہے ملک جی میں سر چکا کر کے بادشاہاں دی نماز پڑھا جڑا تواڈا نصیب ہے زغم او حسین دی اماں تواں عطا کر دی سی میں بادشاہ دی کریمی پڑھن لگا لجپالی پڑھن لگا مولا نیشہ پور اکٹھی زواری کیتی آسے نیشہ پور دی زواری جس کیتی ہے انہوں لطفہ سی جس نہیں کیتی وہ دا شوق ود سی زمین تے 8ویں امام دی جنت اتھے مولا پہنچن اگو ترائے قسم دے سوالی آگئے ہن بادشاہ کو لویں منگدہ بندہ وہ کو جیڑی شہدی طلب ہوئے دوجہ سوال ملک جی اتنا کریں دن بندے جتنا بندے چھ ظرف ہوئے اور جو میں مولا کیا ہی نا سلونی سلونی تے بندے پوچھیں ٹور پہ میری پاگ دے پیچ کتنے میری داڑی اچوال کتنے میں شامی کھامنا کے وے تاں تا علی ہاتھ ملیں دے افسوس کریں دے ٹور گئے جیڑا وڈا میں سخیاں میڈا سوال کہیں نہیں کیتا جیڑا وڈا میں علی عالم ہے میڈی گال کہیں نہیں پوچھی یا علی علیہ السلام اتنی دیر لگنی آئی تے ان ٹینٹاں دی سیٹنگ میں نہیں کرنی بے دھوپ تو نہ کھیڑ چھوڑے
ادو ہی ویدے ہو میرے علی ویدے ہو تے مجلس تے ملک نواز پیادا ہی بھی 23 زکات علی ہر سال ہونی ہے تے دھوپی ہر سال ہونی ہے اگلے سال ذرا کوئی میں یہ دعا کروں ہم جی کدی کھلوا تا اج زامن امام دا دہاڑا ہے میں جولی چائی کھنا میں بڑا یاد ہے 7 سال پہلے اتھے بارش آئی تے میں مسائب چاہ کے اگلے سال محل ہوئے تے اج الحمدللہ محل ہے اللہ اتنا دے بھی رضا بادشاہ دے خزانے تساں سارے نوں جو اتھے اگلے سال امام بارگاہ وچ عزاداراں نوں بہاون واسطے سونی چھت ہوئے تے روز پئی عزاداری ہوئے ہو گئی دعا انشاءاللہ قبولیت دی مہر لگ دی ویکھو 8ویں امام کولوں بھی منگن والے 3 قسم دے آ گئے پہلے آ کے جی وائی کرنے زمین وچ پانی کوڑے ساڈیاں وائیاں سڑدیاں باغ سڑ دین دوجے آ کے پہاڑ بے جان پتھر ہیں انہاں چوں سانو شے لبدی کئی نہیں غربت کھا گئی امام آنے ایک ناکا ہی سوار ڈاچی تے محمل آئی محمل تے پردہ آئی پردے چ علی دا پتر آئی اور میں اکھی نال ملک جی پڑے جداں کدی ہوا نال اس نوری محمل دا پردہ ہٹدا ہی نہ سورج دے اگوں بدل آ ویندے ہیں بھلا ہوئے تواڈا بھلا ہوئے تواڈا شالا بھلا ہونے بھائی لو ملک جی نتیجہ آ گیا 4 17 بھی پڑھنی ہیں او دے بعد تھوڑا اتنا ہی سے بادشاہ دا مسائب اور طالب دعا راضی راسو زامن امام تو تواڈے واسطے دعا کرنی آئی دعا لونی آئی دعا ہو گئی حسین دے وڈے وڈے ذاکر پڑ گئے میری کے اوقات اور جھولی پھیلا کے رکھنا تے میں ستر آکھاں اسے ڈاچی تے بیٹھے نا بھائی جان امام اپنے پیراں چوں نالین لہائی اس انداز نال پیر ودا کے ایک پتھر نال 8ویں امام مس کیتا نہ پیر دی ٹھوکر ماری نہ پیر دا دباؤ دیتا صرف حجت دے پاک قدم بے جان پتھر نال مس ہوئے تے پتھر چوں کوثر مثل پانی نکل گیا آئی صاحب دھوپے تھے سامنے آؤ اتھے دھوپے تھے سامنے آؤ او جیڑا کوڑا پانی کھارا پانی نمکین پانی زمین دا اگے فصلاں سڑیندا ہی تے باغاں نوں بیماریاں لیندا ہی انہاں لڑدا پانی ویکھ کے مسکرا کے موسیٰ کاظم دے پتر پہ فرمیندے اگے اس پانی نال بیمار ہوندے آئے آج میں اعلان پیا کردا اللہ دی کائنات دے بیمار لے آؤ اے پانی پہ ویندے رہو شفا جانے میں رضا جانا بے شک علی حق ہے بھائی بھلا ہونے دوجیاں کی آنکھیں آئی بھائی انہاں دے ایسا ہی تا چلو وائی ہے کھیتی باڑی ہے تساں شالا جیو پہ تے اے ساڑھے اسے پتھر ہیں اے نہ وک دن نہ انہاں دی کائی لوڑے مٹی نما پتھر ہے نہ عمارت استعمال ہوندہ ہے نہ اس تے کائی فصل ہوندی ہے مالک کوئی ساڑھے واسطے ہی مہربانی کرو اے مولا ڈٹھا کیڑا ایو پہاڑ اچھا ہن تو میرے پیچھوں دے ویکھنا پہ گیا فطرت ہے نا مولا جو اشارہ کی تنے ایو انہاں کہ اگر اے پہاڑ قیمتی ہو ونجے وہ جڑے کھلیاں نو نساریاں بینک ڈٹھا ہن سمجھو تا حضرت حسن زیدی فرما گئے بات میں زور ہو تو زور لگانے کی ضرورت نہیں میں حاجی صاحب قبلہ میں ہولے دیے پیادا انہاں مڑ کے ڈٹھا امام آکھیا نہیں قیمتی ہو جا امام صرف آکھیا اگر ہو جاوے انہاں جو مولا دے پچھو بینک ڈٹھا تا پہاڑ فیروزہ بھئی تواڈا بھلا ہو جائے ہن تریجے جڑی مخلوق ودی آئی او ہن علم دے بھکھے مالک کائی حدیث سرکار فرمایا اچھا جڑی حدیث مولا اتھے ارشاد فرمائی دا نام ہے حدیث سلسلۃ الذہب معتبر ترین حدیث ولایت معصومین تھے مولا فرمایا قلم چاہو تے لکھو 7,000 10,000 40,000 اچھا ایک سطر آکھے جاواں کیسا انتقام ہے سیدان دا نانے حکم منگی آئی تے نہیں ملیا نواز سے انتقام لے سرکار فرمائے چاو کاغذ قلم 40,000 کاغذ قلم اٹھیا مجلس میری ہو گئی تھی سرکار فرمایا لکھو لا الہ الا اللہ اللہ دی پناہ دا قلعہ مضبوط حصارے جیڑا لا الہ الا اللہ پڑھ لوے وہ اللہ دی پناہ چھے اس دی نجات وہ غرق نہیں ہو سکدا
لکھن والے کلمہ رکھن لگے گل پکاون والی ایران دی ہر زیارت دے دروازے تے حدیث اج بھی لکھی کھلوتی کلمہ رکھن لگے تے مالک فرمایا رکھیا ہے نہیں اس تو اگاں بھی لکھنا ہے مالک اگاں کچھ رہندا ہے فرمایا لا الہ الا اللہ پڑھن نال پناہ اس تے بندہ آندا ہے مگر اودی شرط ہے مولا کیڑی شفاعت فرمایا من شرطھا و شروطھا و انا من شروطھا اودیاں ڈھیر شرطاں تے انہاں چوں ایک شرط میں رضا بھی ہاں یا علی علیہ یعنی لا الہ الا اللہ دا فائدہ اس نو اسی جیڑا 14 دی ولایت رکھی لا الہ الا اللہ دے قلعے چ داخلے دی شرط محمد وال محمد دی ولایت مولا آگے ملک ایران شاہ خراسان لگ گیا 8ویں سخی دا دربار موچی کراندا ایران وچ ذاکر بزرگ سارے آدھے نا اے نیت وے دن حیثیت نہیں وے دے ملک جی جدہ پتہ لگس نا جو نبی دا پتر پیاندہ ہے پھر تھاڑے وطن تے کوئی سردار پیاندہ ہوئے کوئی پیر پیاندہ ہوئے اساں اپنی اوقات مطابق ایسے اب توفے بنا رکھے وہ غریب اور تو پھردہ کچھ نہیں وہ جتی سیمن رکھ بھی ایک ٹانکہ لیندے درود پڑھ دے بیوی آکھے سے آون دے میں آپ مالک نو پیر دا ناپ لے لیں دوں وات جتی بنیں دوں مولا پاون دہا اس آکھے تین پتہ نہیں نہ پاونی کہیں بس ایک دفعہ پیر نال مس ہوئے پوری آپ پہ اسی اچھا میرا دل نہیں میں تکلیف دے وہاں تو آڈا دل مجلس سنن تے آئی بڑی مہربانی بہت شکریہ تے پردہ سوکھی زبانی تاریخ کھلا یا علی علیہ حجت دا پیر جو مس ہو سی آپ پہ پیر جو پوری ہو سی وہ کوئی انسان عام ہے وہ اللہ دا امام ہے جتی بنائی سب لگو یا دربار بھیڑے جے بھائی جان کپڑے اپنے علو ستھرے پائے مگر غریب بھائی کم قیمت کپڑے سیر جھکا کاچھے چو جتی پائی ہوئی دربار دے ان سمجھو بھی بارگاہ دو دروازہ ہے نا اتھی اکھلتے اگوں آئی رش تے سرکار دی تخت تو نگاہ پئی وڈے وڈے امیر وڈے وڈے لین لارڈ وڈے وڈے نواباں دے تحفے نظر انداز کر کے غریب نو آکھیا نے راہ بناؤ انو آن دیو لجپال جو ہے سب بولو چاہے دری آلے سارے امیران چوں نواباں چوں لین لارڈاں چوں راہ بنا کے غریب موچی نو کول بلا کے چاچا پوری توجہ کول بلا کے سرکار فرمایا کی میں آئے بادشاہ توڑا سلام کرنا ہے دسیندہ نہیں جو میں ڈٹھس نہ سجے کھبے سونا چاندی قیمتی لباس دسیندہ نہیں انہیں نے کپڑے سے لپیٹی ہوئی کاچھے چپائی ہوئی جو سرکار فرمایا جڑا توفہ لے آندی پیش کر اچھا مجلس دا ایک اور بھی مقصد ہوندہ ہے وہ بھی چلو آکھی جاواں اس سے بادشاہ دا ایک اور بھی فرمان ہے جڑا ہوندیاں سندیاں غریب بنے ودا ہوئے نا وہ دی بھوک نہیں مکدی ہاں مطا مذاق سمجھو بھئی اللہ رزق دیتا ہوئے نا اسراف نہ ہوئے فضول خرچی نہ ہوئے مولا فرماندے لباس اچھا ہوئے تے خصوصاً جتی چنگی پاؤ اسے بادشاہ دا حکم ہے زرد یا سفید رنگ دی چنگی جتی پاؤ تے مولا نال فرمایا جڑا بد نظر ہوئے نا او دی نظر تواڈے تو پہلے جتی تے پوے ہاں بد نظر دی دید پہلے جتی تے پوے تساں بد نظر تو محفوظ رہو سرکار جڑی جتی پائی ہوئی بڑی قیمتی امام دے پیراں چ رہن والی نہ لین دی کائنات وچ کوئی قیمت ہے او لہا کے غریب موچی دی بنی ہوئی جتی پا لئی تے مولا فرمایا نظرانے چ نا اے میری پہلے والی جتی لئی جا او جڑا کپڑا لینا ہی ہے جسے امام دی جتی آئی پیرا جو لتھی جتی اتھے رکھ لی جتی بھائی جی سارتے تے موچی گلی ٹریا تے اگو پیاندہ خواجہ معروف اے میرا عزیز میسم اللہ زندگی دراز کرے استے مولا زبانی تاثیر جیڑا معروف دا دریا دا رخ موڑا نالا موعظہ پہ پڑھ دا یہ معروف مولا دا نوکر آئی تے بڑا پیارا نوکر آئی تے بم وڈا امیر آئی تے ایران دا وڈا تاجر آئی 100 اٹھان دی قطار نالس تے چھڑے خالی اٹھنا نائی صاحب اتے تجارت دا سامان لدی ودائی جیڑا ویچن واسطے یمن پیا بہندائی تے دل لاس بھائی امام دا سلام کراں برکت ہو سی وات ونجاں تجارت تے انہیں 100 اٹھاں دی قطار تے بندہ جو ڈٹھس نا فطرت گلی چ ہونے مجلس مکے تے ٹریے تے سارے دی جُتی پیر چ ہوے تے ایک سر تے رکھے تے پوچھنا ضرور ہے بخیر ہے رک گیا او بھائی جُتی دا مقام پیر آئی
پیروں چ پائی ہو یا تو سر تے رکھی ودے اس کہ تین کیڑا پتہ ہے اے سر بھی پتہ نہیں اس لائق ہائی یا نہیں بس میرے کول اس تو بلند مقام کوئی نہیں لہذا میں سر تے رکھ لی اس کہ ہی کہندی اس کہ تین نہیں پتہ موسیٰ کاظم دلال امام رضا دی جتی ہے ربائی پڑھوں گا بھائی جان یا علی علیہ السلام اے امام رضا علیہ السلام دی جتی ہے بادشاہ دی جتی جی موچیاں غریباں بنائی اس لجپالی کی تھی یہ اپنے پیروں چ لہا کے میں دیتی نے آدھے بعد جتی ویچ بندے کول کئی شے ہوئے نا قیمتی چنگی پیاری ہوئے بہت پسند ہوئے تے اگلا کوئی بندہ کہ بھائی ویچ چا میں خریدنی ہے نہ کر سکی دی مول اتنا چم گیا بھئی اگلا آپ پہ آکھے بھئی ٹھیک ہے اللہ تعالی نصیب کرے انہیں ہی ہوندہ ہے نا جی ہون موچی دا دل کوئی نہیں میں جتی ویچاں اس آکے مول لو منگی جیڑا نہ دے وے مومن پھر آئے ناراض ہی نہ ہوئے تے جتی میں دروں نہ لے اس آکے پھر امام رضا دی جتی لینی ہے تو 100 اٹھان دی قطار دے میں نے بھی کیا ہے بھائی یہ انج مہارا ہی معروف دے ہاتھ ہے جدہ موجی آکے نا 100 اٹھان دی قطار دے بڑا ترکھا بھی متہ ہونے پروگرام بدل ونجس مہار ہاتھ تے رکھیا دے جتی حیدری علی علیہ السلام یا علی علیہ السلام چلو الحمدللہ تواڈی تھکان بھی رہ گئی چہرے بھی کھل گئے اتنا ہی ملک غضنفر جی اور پڑھنے ہیں بھائیہ راضی رویں زندگی باقی مولا نوکریاں بڑیاں ڈھیر سفر بھی کرنے انشاءاللہ روز جو حاضر ہیں اگلی مجلس پھر اور تکمیل ہو جاسی عبادت دی ترکھی جی میں متاں سودے تو مال بن جائیں بالکل جی میں کوئی شے خاص لویں دی اس کو جوتی کھاس کے رسی دے چھوڑی جوتی چاہ کے امام دے دربارے چاہ گیا معروف آگے بیٹھا تھے مولا فرمائے تو میری جوتی نہیں جی مالک تو اڈی ہے کہتو لئی مولا جس موچین تو ساں دی تھی کتنے دی لیا ہن جڑا 100 اٹھان دی قطار دی تھی کھلائی تھوڑا جیا تا ناز کیتا اس نے اس فخر کیتا مولا میں 100 اٹھان دی قطار دی تھی ایک لفظ اسی استعمال کریں دیں نت اپنی زبان چاج ادب وچ لطف لونا اس گھڑی دی فرض کرو قیمت ہے نا 1000 روپیہ تے حاجی غلام اکبر میرے کو پوچھے گھڑی کتنے دی لئی ہے تے میں آکھوں فلانی دکان تو 200 دی لے آئے تے بھائی اکسی ایک لفظ انہاں دے منہ تو بے ساختہ نکلنا ہے 1000 والی شاید 200 دی لے لئی وے نا تے انہاں ایک لفظ کرنا منہ چ دا لطف لینا جدوں اس آکھے نا 100 اٹھاں دی قطار دے کے تواڈی جوتی لے آیا مسکرا کے رضا فرمایا نالین کب ہے یہ تو کلید نجات ہے سب بولو چاو چاو چا حیدری کلید دا میں نہ ہوندے چابی امام پہ فرمائندے نے جتی کی دے نالین کب ہے جتی کی تھے یہ تو کلید نجات ہے تا نجات دی چابی ہے ملتا ہے بس یہ فیض کسی خوش نصیب کو 1000 علی شاہ 200 دی لے آوی وے تو تواڈے منہ چوں ایک گل بے ساختہ نکلنی مولا پہ فرمائندے نے بس 100 اونٹ کے عوض میری جوتی خرید لی معروف تو نے لوٹ لیا نا غریب کو ہاں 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 بھلا انہیں تو ساں چرتا ہی یا علی علیہ السلام ویرون راضی رسو مہمان بلا کے دھوکھا کیتا نے جدا خلقت جھک دی ڈٹھی نے رسول دے پتر دے قدمہ چ صرف 8ویں امام دا مسائب پڑھنے 12 تو 14 منٹ سارا دین انہیں 10 بجے دی مجلس شروع ہے 6 پہ بجدن 7-8 گھنٹے گرمی دی عبادت نصیبوں بھی نسل آباد انہیں بزرگان دے درجات بلندوں من جڑو مرحومین مالک مغفرت فرما جو زندن مالک عجر دے من جڑے سکھ دن مولا رضا دی زواری کرن جڑے گین مولا نصیب کرن زہر منگائیے سے زمرد دے پتھر دی تیار ہوئی ہوئی زہر میں صدقے ہو جاما میں کل فیروزیاں چھ برآمدگی کرانی ہے میں لفظ آکھیا او دے بعد یقین کرو میں پڑھن دی من ضرور ڈردیاں آکھیا اوکھا لفظ آئی اس زمرد تو تیار ہوئی ہوئی زہر
یہ بھائی جان پہاڑاں چورا بناون واسطے استعمال ہوندی آئی. اللہ جوانیاں نصیب کرنے شالا تواڈے پتر جی میں تواڈیاں نسلاں سلامت ہوئن. ملک نواز حسین دی اماں دس اتنی دیر لگدی ہے مجلس تے. الحمدللہ سارے کہے کرو تے میں دو لفظ آ کے ایک وین کراں. اچھا سارے نماز دے بعد آدھے نے السلام علیکہ یا غریب الغربا. جدو نماز مکتی ہے زیارت پڑھ دے آدھے انہاں غریب الغربا تے اکٹھیاں زواری کیتی سے اس جنت چ اکٹھے رہے ہیں. بھائی جان 280 کلے چ حرم ہے. اتلی تلوی منزل ملا کے 280 ایکڑ سونا چاندی. سونے دے دروازے چاندی دی سبیلاں دے پیالے. ایران دی آرمی دے میجر تے ریٹائر جرنل اتھے کھلوندن جتھے زواراں جتیاں جمع کراؤں. دنیا دی ہر کرنسی اچ نظرانے پہن. ایسا کائنات تے کسے دا زوار جی مہمان خانہ کوئی نہیں جیسا محمد تقی دے باب امام رضا دے. کھانا کھا کے نکلو نا لنگر خانے چو لنگر کر کے تو مجتہد عالم ایران دے امام ملا کے مل سے رضا دا لنگر کیتے ہی تا ایک ٹکڑا دیتی وہاں مریض واسطے شفا ہے. 8000 نوکر ہر ویلے نوکری کریں دن تے غریب الغربا عرب دا زوار آئی. امام دی قبر تے زیارت نامہ کھولے اس تے لکھو یا السلام علیکہ یا غریب الغربا. زیارت نامہ بند کر کے قد ٹکر مار کے رو رو کے کلا دے غریب نہ صدایا کر غربت ویکھنی آئی تا مدینے دادی دی قبر تے آ. مرحبا بھائی مرحبا بھائی مرحبا بھائی. ساؤنڈ والا بھائی مائک کھولیں ذرا. غربت واقعی مدینے مدینے والی غریبی بھی کٹھے ڈٹھی سے. امڑی شبیر دی راضی ہونے بھائی تواڈی مہربانی تواڈی مدد نال 23 زکات ایک ہنج میری بھی آ گئی. اما شبیر دی راضی ہونے ایک ہنج ہو راوے دل لے رومن تے تھوڑی مدد کرے ہے جی. ساڑھے وطن دا تسا سارے بزرگاں سنے ہونے حاجی مدا حسین بنگے آلا مولا دا بزرگ ذاکر شیخ حر عاملی دی قبر ہے. اتھے مجلس آئی بہوں ذاکر گئے ہو جان. مجلس پڑھن تو پہلے حاجی مدا اتھے ایک ایرانی عالم بیٹھوں دے اج کل بلتستانی اردو بولن والا 35 سال تو شاید اس تو بھی پہلے دا. اس کو حاجی مدا پوچھیا ایڈی عمارت ہے غریب کیوں سدیندا ہے. اس منہ تے ماتم کر کے آکھیا تواڈے ملک تے غریبوں نو آدن جے دے کولو پیسے دولت نہ ہوئے. عرب وچ غریبوں نو آدن جے دا وطن نہ ہوئے. آئی صاحب آدن میں انہوں آکھیا ہے جیندا وطن نہ ہوئے وہ غریب تے غریب الغربا کون ہوندا ہے. میں تیری سونی ہائے دی قسم ہے اس عالم کئی واری ماتم کیتا تے وات رو رو کے آکھیا اے غریب الغربا تاں سدیندا دے 18 بھرا تے 18 بہنا. نہ کوئی بھرا وطن تے دفن ہویا نہ کوئی بہن وطن تے کوئی کہیں جنگالے چ کوئی اللہ مان. اور میرے تو پہلے بھائی حبیب رضا امام موسیٰ کاظم علیہ السلام دے دکھ پہ پڑھ دے ہن. امام موسیٰ کاظم وہ غریبے جاندیاں 77 اولادان تے پتہ نہیں کتنے ملکاں چ رل گئیاں. اے سندھ دے علماء دل جو بدین ضلع چی رضا دی کرلی ہوئی بہن دفن. میں صدقے ہو جاواں بہنیں ہی رول گئیاں ویر ہی رول گئے. دربار بلوائے مامون تے اللہ دی لعنت. اور آج تک سیداں دیاں نسلاں توہین کرن والے امام زمانہ دی پاک امت لے کے آج تک دے سید دی توہین کرن والے اسے امیہ تے عباسی دسترخانہ دے بچے ٹکڑے تے پلے ہوئے کتیاں دی اولاد موجود آج بھی ہیں. تے مالک جلدی آوے شالا اپنے بدلے آپ آلا آوے. یا حسین کوئی گل ذہن تے آئیے تے ہنج نہیں پہ رک دی. مصاحب میں ملک شروع کر لے اس واسطے میں ہون بے پاسے ذہن نہیں لے ویندا. زہر دیتی نے شربت
بلوایا سے میرے دربار آؤ. جڑے صحابی دی زیارت تے گیا سے ابا سلت اے نال آئی. مولا فرمایا دروازے تے رکون جدہ میں باہر آواں نا تے اے رومال میرے سر تے ہوئے سرخ رومال سمجھے غریب نو زہر مل گئی. میں تواڈی سونی ہائے دی قسم ہے. ابا سلت رک گیا. امام اندر گئے. اگوں استقبال دے دو طریقے حبشی جلاد دے ہاتھ وچ تلوار تے انار دے شربت وچ زہر. ہائے کرن والے شریفوں اس کمینے آ کے دوں وچوں کیڑا تحفہ پسند ہے. اور بیٹے یاد رکھنا امام ایک صحیفے تے دستخط کریں دے ملک جی. امام نو پتہ ہوندا ہے میرا قاتل کون ہے میرا آلہ قتل کیڑا. امام جان دین میں اللہ نو لکھ کے دیتا ہے میں زہر نال شہید ہونے. تلوار والے دل ویکھ کیا دن ڈرا نہیں میں علی دا پتر ہوں. شالا بھلا نے وت شربت چاہ کے آدن میں وعدے دا پابند ہاں. ایک گھٹ پریا نے جام زمین تے رکھیا نے آدھے سارا پی. فرمایا جیڑا تیرا مقصد ہے گھٹ نال پورا ہو ویسے جس مقصد دیتا ہے تین زہر دیتی ہے نا او ایک گھٹ نال پورا ہو ویسی. تو میرے قتل دی عید مناون دی تیاری کر. ہائے کرن والے شریفوں گل کر کے امام سر تے رومال رکھ کے ٹر پین. ابا سلت ڈٹھا ہے سرخ رومال ہے. امام اشارہ کیتا ہے فی الحال اچا نہ رویں متا مومن جذبات چاہمن تے دے فوجیاں کول تلوارن میری وجہ تو میرے منن والے قتل نہ ہوئے. بھائی جان اکھاں نال روایت پڑھی ہے. شالا میں آج تریوی زکات تانوں سمجھا کے جاواں. امام دا جڑا گھر آئی نا بھائی جان ہن او حرم دا شاید حصہ بن گیا. جڑا امام دا گھر آئی وہ امام دا قید خانہ آئی. ظاہراً گھر آئی در اصل فوجیاں دی مرضی دے بغیر نہ گھر تو باہر آ سکدے ہاں نہ باہروں واپس جا سکدے ہیں. سخت نگرانی ہے. پر آکھو چا 14 سال دے قیدی دا پتر تیری قید سوکھی ہائی. گھر دا کمرہ ہی تڑپن دی جا ہی. چل پھر سکدا ہے قسمت تیرے بابے دی جاندے 14 سال رکوع وچ گزر گئے. بالکل قریب تو آ کے وین پیا کریں نا. امام جداں بازار چو گھر دی گلی چ مڑن نا آئی صاحب ایڈی سخت زہر آئی بھرپور جوانی ہے. ہاشمی جوان آخری چند قدم اپنے گھر دے دروازے ال انج ٹرن جی میں حسین اکبر دی لاش تے گیا. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی. منٹاں چ مکا چھوڑیا بطول دا پتر. شاباش شاباش. میں سوچیا نہ جیڑی سونی مکان دیتی آ. آئی صاحب اوکھے مضمون 14 دے زوار ہو گھٹ ذاکر پڑھ دین میسم بیٹا تے اس واسطے گھٹ پڑھ دین متا کوئی نہ روے. تساں سارے رنے ہو جیڑا نہیں رو سکیا میں رلی ہوئی قوم دی شہزادی تو دے ویر دی مکان پندا. ایک ایک ہنجتا آوے نا تیرے متھے تے ہاتھ لڑ دی ہنج دی عزت دی قسم. منہ چ خون شروع ہو گیا. کدی سجے کروٹ کدی کھبے کروٹ تڑپ دیا. نماز پڑھی نے مغرب تے عشاء پڑھ کے آدھے نا بس اللہ تو ونج ہر سمن بلا. خواجہ مراد دے نام تو اچھی پہاڑی تے اس ہر سمن دی قبر ہے. اے غریب دے قتل دے گواہ ہیں. موسم خراب ہو گیا بھائی جان اندھیری گھل پئی واتا کھاں. اے غریب دے قتل دے گواہ تے ایڈی دشمنی آئی مسلمانوں نو گواہ بھی قتل کر چھوڑے نے. متیں لوگاں نو دسین جو غریب ظاہر نال مکے. شاباش شاباش آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ. متا کوئی دساوے غریب زہر نال مگے قتل دا الزام نہ آوے. پہاڑیاں چھپی آئی تو تھے ون کے قتل کیتا نے. اب بسلت ونج ہرسمہ نو بلا لیا. ہرسمہ ہائی مامون دی فوج ہائی سیدان دا نوکر ٹر پیا. اب مشہد پہاڑی علاقے چڑھائیاں تلائیاں تے انیری گل پئی. سرخ رنگ دا بدل بجلی چمک دی طرح نظر آندا ہے. ہاتھ نو ہاتھ سجائی نہیں دیندا. ابو سلط ٹردہ یا دروازے تے آیا. ہاتھ چاہیس جو میں دستک دے یا ہر سما دروازہ کھول گیا دے مل گئی غریب نو زہر. میں ہزار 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 زندگی قربان کرم مل گئی مسافر نو زہر. ہائے غریب مل گئی غریب نو زہر. تھوڑا بھلا ہوئے بھائی. مل گئی اللہ راسی نو زہر. مل گئی پردیسی نو زہر. میں تو تین دسن آیا تین کی میں پتہ لگا آدھے ساڑھے ایران چے گل مشہور نہیں بھائی سرخ اندھیری چلے زمین زلزلہ ہوئے تو سمجھو کوئی بے گناہ قتل ہوئے. آدھے بالکل مشہور ہے. آدھے بس اچانک سرخ رنگ دی اندھاری گلی ہے تے میں بیوی نو آکے مسلح بچھا
پتہ نہیں کون بے گناہ ماریا گیا ہے. آدھے میری بیوی مسلح چاون گئی ہے یا ویڑے چ کہ مستور دے رومن دی آواز آئی ہے. میں آکے مسلح پیچھے گتے پہلے پتہ کر اس ویلے ایڈے ظلم دے طوفان اچ کون ودی روندی ہے. آدھے کچھ دیر بعد میری بیوی ماتم کریں دی اندر آئی تے میں نہ دیام مستور نہ رسول دی خالی ولی دیئے او ودی آدھی ہے تو اڈے شہر چ میرے مسافر پتر نو زہر مل گئی ہے. اللہ مان اللہ مان اللہ مان. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ. سوچیا نا 4 منٹ اور دے دیو جی 4 تو 5 منٹ اور دیو تے میں تمام کرا نوکری. اتنا چاندہ بھائی اتنا چاندہ ملک شام ملے انج تو سونا رو تیرا خلوص آئی بھی رون اگر نہیں نہ ٹائم چنہ مضمونہ تینج مکانا ہوں دیا نہیں. تھکے ویلے غریب نو رومڑا لے ہو. آدھے وردی پا کے تیاراں ٹور گلیاں بدل گجدے بجلی چمک دیئے زور دی بارش ہے کدی کہیں دیوار نال کدی کہیں دیوار نال. کوئی سید بیٹھے ہے تو میں نو معاف کرے ہے امتی سید نو مکان دے بھی ہے. جدہ امام دے دروازے نو آ کھولے آنے نا تو موسیٰ کاظم دی پاک دوارس مٹی تے جھنے ہو جائی. منہ چو لڑ دا خون آئی ایک نوکر پیر چمین بے پانی منہ نہ لائے آنکھوں نہ خوش نصیب ہے. مک گئی مجلس 2 تو 2.5 منٹ دی نوکری باقی رہ گئی. میں بسم اللہ کر آنکھوں نہ مالک خوش نصیب ہو ظاہر تو مل گئی پر کوئی پانی پیا پیوین دئی کوئی پیران دیاں تلیاں پہ ملیں دئی. قسمت تیرے بابے دی جیڑا تڑپن کنا دائی دروازہ کھولو تے بے غیرت ہس دے آنا. شاباش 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 آفرین مرحبا. جدہ پانی دا گھٹ پلایا نے سہارا دیتا نے امام ویک کیا دن امام جان دن تیرے میرے تائیں دکھ پہنچتا تاں آئی کران چوین لکھے بزرگان دے دیر بڑی نو لائی مولا اندھیری گھلی ہوئی ہے تیز بارش لتھی ہوئی ہے سیاہ بدلیں مولا اتنا اندھیرا ہے ہاتھ نو ہاتھ نہیں مار. اساں گلیاں چ راہ اوکھا ڈھوڑے ہے. تیرا بھلا ہوئے تیری سمجھ نو میرا کروڑ سلام ہے. بانی جی میں بسم اللہ کر سا گلیاں چ راہ اوکھا ڈھوڑے ہے. اس لئے رضا فرمائے چلو جیڑی بارش آئی تو سمرد ہو میں صدقے ہو جاواں میری 1000 زندگی قربان ہو جاوے میں لکھ دفعہ قربان ہو جاواں تو سمرتا ہو. مولا اس ماحول اچ کوئی پرداداری سفر پئی کریں دیئے رنین تے رو رو کے پیا دن تساں شہر دے ویچی او بازار دا پند کیتا مشکل نہ لے عبورے میں صداق ونیا او اجا بھین میری کم شہر کو لوں بہوں دورے ہے رات سیاہ او نیسوں لبدارا ہے چادر تو میں وقت پیادا میں اسم ایڈا میں سوچیا نائی جو میں آئی صاحب رو پہ سہارا دیتا نے مولا کیڑی بہنے فرمایا میرے حصے دی بہن ٹوری آئی مدینے چون تے ساوا دیاں پہاڑیاں جو رول گئی. اچانک گل پہ کریں دیان امام زور دی بجلی چمکی تیز بارش لتھی اینج تڑپن جو نوکران دے ہتھاں چو زمین تے جھان پیر. مولا کیڑا دکھ یاد آیا نے فرمایا یاد نہیں آیا میں ڈٹھا ہے کچھ تا پڑھ دین جو مولا انگلیاں دراز کی تیاں تے نوکران ڈٹھا ہے میں کدی نہیں پڑھیا جو امام بہن دی ڈھل دی رداب غیر محرمانو وکھائی ہوئے. مولا دکھ شاباش میرا بچڑا شاباش میرا بچڑا میرا ویر بھلا انہیں تو اڈی سمجھ نو میرے سلام سونا عبادت اے تیرا نصیب آئی جو ہر بندے ہائے کر لئی. مولا دساؤ تا صحیح ہویا کہ وے رنن امام تے رو رو کے آدھن ایک پہاڑ دی چڑھائی ہے میری ویڑے چنا ٹرن والی بطول مزاج بھینے ہاتھ ودا کے ودی آدھی ہے آج کوئی وانج کے او پیغام دے وے میرے ویر میں رضا کوں تیری بین مسافرہ آئیو بھول گئی ہے وہ اتے ملک ہی رہا نہ دے رہا کوں میری چادر لہے. اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا منقلب ینقلبون. بارلا مجلس عزا قبول اور منظور فرما. جملہ بانیاں نے مجلس عزا دے مرحومین دے مالک درجات بلند فرما. دامے درمے سکنے جیندہ حصہ
بادشاہ رضا دی پہاڑاں چ رلن والی بہن دا صدقہ حصیاں تو ود کے اجر عطا فرما مالک اللہ جو پریشان ہیں پریشانیاں دور مسافر شام دے سفرن دا صدقہ پاک رضا دی بہن دے پہاڑاں چ رلن دا صدقہ کریمہ اہل بیت دے دکھاں دا صدقہ مالک اجر عظیم عطا فرما پریشانیاں تو نجات عطا فرما مالک اللہ مخدرات عصمت دی شان وچ گستاخی کرن والے کتے نو جلد کیفر کردار تک پہنچ مشکل دور شرفا دی عزت دی حفاظت فرما ولی الامر علیہ السلام دے ظہور پاک وچ تعجیل فرما سانو اس قابل بنا ساڈی اکھیں اللہ دی حجت دی زیارت کر رب صلی علی محمد و